कम गम बदल दी जाए, कम कम गम की जी बच सलोर जुमे मख के मेले उनके में कहते बाला माने की मां सड़े कर देता से फिर चूरी कौन माल पे शुर शुर देना प्रेदम स्टाफ सराम से शुर दवेरो हालो गोर गटर एडा की थी स्टादम कारपोरेशन कटा कुलियान से शु वेरो हालो गोर दादा लहा पके बारांसी बॉर्डर लैंड सरावली परुन सैलाब बेद दा सड़क चा जोड़ी कड़ी दी दो दो निकासी अवल वाले ने देख ले दा इंजीनियरान सस्पेंड का दा कोर तो लेगा लकुन रुपए पे ओला गे दे दो बो निकासी देने लगे तराश बार मलकुनो के गोरा बारान वाला सास के ओबो पस्तर गो न गोरे न पसरक न पलारा न पुकुसा के दल तप की किश्ताई चलेगी शोबे बाजार की किश्ताई चलेगी खैबर बाजार की किश्ताई चलेगी बॉर्डर लैंड सारा किश्ताई चलेगी कमल इंजीनियर तबका और साइंसदानान चिदयाओ सड़क और दसलो गज सड़क निकासी दो बो नशी को ले अगमल कम दावे जी मुलियान जी लड़े मैं दे हमारा शर्मी दलो अरे वो सड़क जोड़ नहीं ची ब्या तबाह वाली थी वाली तबाह जका चे दो बो द निकासे बंदोबस्त ही नहीं छे सुई गैस वाला दे गोरा चरता ची सुई गैस लगी ठेकेदार मुकरर दे पे दपास राशि नरे बाजरी रावड़ी और गुल्प मुतियाज हुई और मान दस खत वाली ची जी हुआ ची दा गजे टिक चे सबारा जो दो उम्र कुए जुड़िया गड़ा रंग अरसनास टेलीफोन वाला हो गोरा दबार हो गोरा कन देखड़ी दे दबा कैदा ठेकेदारान दी कम से चे टेलीफोन कन दऊ की अगजेब मगसी ब्याह जोड़ी वही पैमान सुई गैस टेलीफोन बिजली चलते चे जेवरान करे ब्याह जोड़ करे वो पदुई द चरगो मरज राश दी खुदे हलाक का चे हलाक दा द मल्क खद्दारान और दुश्मनान दा जालिमान पजम का बोझ दी दुई लद खुदा दजम के खुला बियर दा टेके द चा दी पदे बाला माने के दा दा टेलीफोन लाइन के तेर दे पदे बजरगुना रुपए इशू शिव भी जरगुना दा दिया पास चाकड़ो चे सड़क टिक दे जमा खो दुमरा वस्ते दुमरा वस्त अब परुंगा तचावे बालाना से बुढ़ा शुए मैं बुढ़ा जमा दो पंजो काला उम्र जुड़ेगी औखकार अमदातिया का लेने खलक माती बाबा बुढ़ा सड़े भाई मैं बाबा संग है बेखुबात उसे बाबा है मां नमालदा बुढ़ा खबर आने ना दादाजी मोहम्मद अमीन खबर आ जाए यौद हिजराल गमुला बल्द पाकिस्तान गमुना यौ द हिजराल गमुना बल्द पाकिस्तान गमुना दग द्वारा बाज गमम तरकमा या मोहम्मद अरबी के बच्चा जी कम ख्वार और सड़ी तगोर वो अल्लाह कद सड़ी तो बुई पकिस्तान तासुजान तो गोरे केले बोवाले पलारा बरावाल केला गोखरे पोस्ते के बेमल तो गोरे दा सोच दरगले दे चरता चिदा पलारा द केले पोस्ते के गोरजम पदी बसों को खोएगी दा दरगले दे चरता माल्टा बवाले या किनो बवाले पोस्ते की वे पलारा पर वर्ष यूरोप ममालिक न दा सबक द कई यूरोप ममालिक मजाल दे चि कूड़ा गन जय पजय बक्से प्रतिदी लाश के बेहतर ही नहीं वाले कि तरसुआ बक्स तनी रसीदरे देवे पर बक्स के वाच दस कौन द खलक दिया द बनियादम द गोलो टोकरे बसार रावाली द कोर मखे तबे हो गए चुवाली लचे पैसे नहीं सिवर कोले लूर लब टोकरे द गोलो और पसर की बार बेटू कुसा क्यों अजीजान अर्ज दा चे दजान खबर ही कवाए दी साल है सलाम बस गम जता सुता जा ब्या द ईसा अलैहि सलातु व सलाम जिंदगी
داهم لغون دي علم سر تعلق لا او علم منغا تشالوس ها ټول پاکستان کې خیرت لو علاوه غم مکوي او چار کله سیلاب واغستای بجلی والی نشته او بکا دی او بو ہوسٹل ملکی اوڑو اس تندر دربانے پر وات بار ملکونو ته چورشه غی تعجب کوي بجلی هم لا چرته زی تاچ وای بجلی څنګه زی تعجب بارال عرض میں داو چه سو پوری دا قومی دا سے دیر عذابونا با پزانو گو رہی دیر عذاب بنی اسرائیل در نجوڑ دی یو عذاب در نتلے نہیں چه بل در باندے نازل شی بل در نتلے نہیں چه بل در باندے نازل شی بار تقدیر عرض داو ابل عرض مانا یو الک تپوسو چه سوشلزم چتا ہوئی پا ما خلق سوالو نا کئی نمائی دا اللہ بندہ تس سبق ہوئے ویچی زا فسٹ ایئر کے ما نمال دولسم دے ہو کو پا دولس کالک بیار لسم کے داخلے شپک کالا با نور سبق ہوئے نو ایم بی بی ایس ڈاکٹر بدر نا جوڑی نو دولس او شپگ چوکالش پاتل اسکالا کی با ایلا ناول جین او دسپرو گولای او پی جانی چه دا سر خوگی لور کول پکار دیو کنا پاتل اسکالا کی او دین لا بس رالے او کیناست دیو سوشلیزم کی سفرق دیو زدر تا کسادا پکارما بس زبا در تا شروع شد پا دیکھئے ابل تیسمار خان را گئے پتلن متلن اچھولے ہو ویجیدہ نصیب و تقدیر و قسمت کے سفرق دے مال پا آرام کینم دا خبرہ میں اس دے الگ سرم دتا اس نو پا دا سے دسپین خرز آمنو منگا اوڑی دلیو چی خدا پاک دے پناہ رائے اقل نلری بالکل پا خبرہ نکوی دین دوی تا دا متنو یاد آکا بابا میلخ کئے بس ورشاو پی کوڑے پا کیو خرو بیا تیرا زا جوڑ دا گا دین دا دا دوی گنام ندا دا گنا پا ملک دا سربراہ مملکت گنا کہ دا سربراہ پا زڑک دا دین وقت او دا دین احترام وے چرے بدا سے سپک پا دے ملک دین نو دین دے خلق دلا سے سپک شو بار ملکونو تا آکے او کرکٹونو تا اس دا پاکستان جنکے امزی دا پاکستان دا جنکو ٹیم بزی او بار ملکونو کی دا بار علکانو سر با کرکٹ کئی او آکیانے بکے دا آغا اسلامو زمون دا صدر صاحب چنہ کالے چگے والے اسلام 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 اغین داد سے جوڑ شو چھے دا پاکستان جنکو با جانگی اغسطی او دا بار لکانو سر با میچونک یا تی داد سے جوڑ دی چپلار بے خوار او غریب سار بے لورو گو رے آغا با دا چرت دی جی دا کالج کے دا انشاءاللہ نزدے دا بی اکی دا اپلار خرو سے دا ہوئی چانہ دا چھ جوڑ دی او چانہ اگر چھ جوڑ دی نو عزیزانو گرماؤا چوک ما ستاو زمان مثال دا زڑی پیشو دی زڑی پیشو لاتے چرتا وزاری ہو لگوا وزاری بیا تماشاو کا چھ پہاوا کے دا مارغانو بیڑا تبا کی پہاوا کی دا زو تا چھ لک خیو وسم نشت دا جماعتونو چا چرازائی بل زیتم درک نلگی یا سپیرغون دی یہی چرتم سوک پریدی نا نم کلب کے سوک پریدی نم بنگلہ کے سوک پریدی خو خوار یہی کنا خیرن خچن خلو والی پا بد عورز نا دا بد عورزی جماعت در
بیا د جمعه تم ستاسو پړه کې سو وخت نشته ده وګورئ جمعه کی پوزیش لے دلې او پر پکې راوتې ار سړې پی تیندک وې دا یوم نه وې چاله ک دازې لګندل غواړي چې ورته مې زره راوړم یا سوکرا ونه دا څه څوک وې وار سړې ته پاړه وې دا څه کنه ها جی کوم دا پوزه ستا په کور کې شلې دلې بیا هغه درد مو ګورانه کی او دام بجلی د جمعه تلاړه شي بجلی نشته نه نشته هلکه څوک تللی نه دی بجلی پسې ابل یاره چا ویلي نه دی بجلی والا یاره چا ویلي نه دی همدغه بجلی که ستا کور کې خرابه شي ته به بیا خلکو ته وایې چې ورشي زما کور کې بجلی خرابه ده پخپله به منډه کې که نه به منډه کې تاسو ته یم او بزرګان خپله به منډه کې د کوم قوم په زړه کې چې د خدای د کور دا وقتی هلته دې ته نه ګوري چې زه بوډا یم سپین ګیری یم یا لکې ما نه خو منډه کې او ټیلیفون کې بجلو والا ته چاله زمونږ کور کې بجلی خرابه یا دکان ته ورځي بجلی والا راولي فیوز پہ لگے لیکن جمعات لا دا د جمعات وقت ته ستاسو پړه کې عزیزانو عرض داو چې دا سه د خپل ګریوانونو کې وګوره رحمان بابا وای چې چې د خپل له کو بد ته نظر کړم چې د خپل له کو بد ته نظر کړم سزاوار د هر عذاب او هر عقاب یم ځان ته وګورم زم اکما سزا ده چې مال نه دی را کول پکار او اکما سزا ده چې زه مستحق نه نو زما عزیزان او عرض دا بیا تا مونږ وایو چې دا جمعه په قیامت کې کیشتای وی او سه بچا چې په کې منځونه کړی او په کې سواری او جنت ته روان خان دا جمعه په کیشتای او دا کشتای مانگی جستا پا حق کی نی بیا با کشتای روانا کی خبرہ پوئے گئی تا پوئے گئی پا خبرہ کشتای خدا کشتای مانگی جستا پا حق کی نی کشتای بروانا ہی چو دا دی کشتای مانگیان دی دا جماعت امام او طالب امامان او طالبان تا دا دے منگی چرتا پسم اخلا سلام اچولے دے جدا با اس کشتے روانے ہوتا با جنت تا بس تا پوست اکڑے دے چا استاز ماس خوتن دے وزی پیر آگلے بھی کچا ترکاری نہیں روڑی چیز در تراؤڑا تا پوسم کڑے سار چائم کنی اس کے لیے سار منزل راشی پا جمع ٹیپر خرسا ہوئی پیر دا شیخ فولاد بابا نوسے جمعہ تراغ منزل پا آرام کی نہیں خدای و قرآن تو گو رہی من تبایو زمون بیڑی غر کدا امام در تپ مسلط تخیگی کلمے غرزائی چاور تاوری چا استاد رازہ چی او بوتل شربت در تاوار طالب پروٹی نوینو غرغرے کئی تپوس لے وراغی چی رازہ چی او بوتل شربت در تاوالم یا او پاکٹ گولائی در تاوالم دغه غړغړی کستا زوی کولې بیا دغه غړغړی کستا پلار کولې بیا ستا خزی کولې بیا څنګه منډې بوي نو دا د کشته مانګي غړغړې کولې تا ته تپوس نه کوس بدې کشته روانې او تاب پکې خدای پر استه کدا طالبان او امامان تاسو ته دا دوام کوي چې خدای دې دیو وو ته په دې ورځ جمعه کې ناشته قسم په خدای کې ستا دا کور نا دا اوگی دا بگارونو بوئی رازی او ما تا پا جماعت کے خڑا خوروانیشتا او زبان چید پلانی خان مرده دعا ہوگی چی خدای اتوارا جنت ورکی او او آرا دوزخا ولی نورکی چی جنت ورکی طبیعت بشری نا خو پیغمبرانم بی نیاز نو طبیعت بشری خو ارچا سرا لگی دلے دے زما عزیزانو عرض میں داو سو چکے چی انسار ما ددر کے نو واللہ کا جنت گوری ایسار وی دے
ته چې خپل خلې نه او باسي او بل له خپل ځان به سکے او بل له دا سه زبانی جمع خرج کو ټول مرد پاکستان حکومت رونو ان قریب ہونے والا ہے کیا جائے گا آ جائے گا پلانے جائے گا دا ملک وقار او شان با علا جوڑی گی چھے دا شاہانو ڈگریخ کا تش شاہانو موشن ماتش لان دیر او غرزی گی زمونگ لے ولتا کم خوراک چھے سکوم چارا سرا دیو کی کم لباس چھے زا غندم چارا سرا دیو آگندم کم پیزار چھے زبخ پوکوم آبرا سرا دیو نن ہندوستان تا ولی خلق پوجی کئی دا ہندوستان وزیر اعظم تا ریگن ولی دا سے پا سلامہ را گئے زکا تاس ورشی دا ہندوستان دا وزیر اعظم بنگلہ ہو گو رہی داغ خوراک ہو گو رہی داغ اسے دل ہو گو رہی داغ آغا ٹوپے ہو گو رہی داغ آغا پرتوگ ہو گو رہی دا دوی ٹوپے ہو گو رہی دا دوی پتلون ہو گو رہی دا دوی ٹائی ہو گو رہی اور دا دوی کوٹو نہ ہو او دا غیم بیا دا دوی دا معاش اسباب ہو گو رہی او دا غیم ہو پٹول ہندوستان کے دا بار ملک موٹر نشتا پٹول ہندوستان کے دا بار ملک مشینری نشتا سچ کئی پخپلے جوڑے بحری جازولے جوڑ کا سمندر تے کشت کر بحری بیڑا اخپلا پا سمندر کی چلے ستا خر نشتا خر ندی تروسا خر جوڑ کرے تب دا ملک سنگا جوڑے یا دا قوم با سنگا جوڑی اول خدا قوم کی شعور نشتا اقل نلری چی جوڑے دا وہی چتا ترقی وہی چتا منبا دا نور ملکونو پا صف کی ادری گو سنگا و جوڑی گو بسنگا پا دیادو پوئی گی نا دا قوم دا خو دا زڑی گڑی رونے دی خو چا سوک راشی پملاو والا لاس را کہ گیا غپ سے بین بین آرے ہو تاسو دا قوم کتو چا دا دے بیڈی الیکشنو پا دا گا چواریانو جمدارانو پسی دوی سنگا منڈے واری والی کنی دے قوم دا پرون چی دا بل الیکشنو تاسو چنگا منڈی والی زی کنا اس ورشی یہ وقت روٹائی خودر کی سوک ممبران کیا ممبر دا میں آغاز بھی محلکہ دلتا بمبا پکار ویجی زمال ہے اس کے خود سنیشت صوبائی سملے ممبر دے وی زمال ہے اس کے سنیشت زمال عزیزان و عرض میں داو چی دا قوم ضمیر نشتا دا بے حضا او بے ضمیر قوم نو کم قوم چی بے حصہ و بے ضمیرہ خدای دے ملش اگا قوم پا دنیا کے دا قومونو دا ترقی پا صف کی نشن عیسیٰ علیہ السلام مسئلہ ننستا پا ملکی ولی قادیانی سرا نحل کی گی ولی کہ قرآن و حدیث کی یو دا عیسیٰ مرگا و جون پتہ نلگی نو بیا قرآن و حدیث کی دا نو احکام بچنگا پتہ لگی عیسیٰ علیہ السلام بنیادی تے کہہ درتا ہوں قادیانان ولی وی چی عیسیٰ علیہ السلام مردے زکے وی چاہی مرزا غلام آمد تا عیسیٰ وی تو دے خبرہ پوئے گئی مرزا غلام آمد تا غی عیسیٰ وی نو زکے وی چی عیسیٰ مردے دا عیسیٰ بل را گئے پا دی چھ دلیل دی پا دی دلیل دی مرزا غلام آمد خپل الفاظ دی خپل اغوی منم مسیح زمان منم کلیم خدا منم مسیح زمان منم کلیم خدا منم احمد و محمد کے مجتبا باشد وی عیسیٰ دی زمانی مزیمہ محمد دا زمانیم زیمہ موسیٰ دا زمانیم زیمہ مجتبہ دا زمانیم زیمہ دادا مرزا الفاظ دا عیسیٰ مرولی دے زکزی عیسیٰ علیہ السلام بیاو گو رہے یہ دا دوی لوئی گرو
خدای رانی ولی دے سر زفر اللہ پا لاہور کے بیوشا و بیا پوش کے راغلے زمون صدر سیوین تا پوستت لے سر زفر اللہ آغا انٹرنیشنل قادیانے دے چی داغی مثال نشت اس دا مسئلہ دی پا شورا کے دا شورا ممبران علماء نا تا پوس اکڑے شی چھے آیا دا کافر پختن لا تلل جائز دیو دا با دا شورا کی چکم علماء ناستی یا دا ہائی کورٹ دا شریعت بین ججان چکم دی اغیب دا مسئلے کئی زخوڑو کے غندی ملائم پا دے مسئلہ زنب ہوئے گا دا با دا فتوہ با اغیب ورکے عرض میں داو عزیزا چھے پا دے ملک قادیانے یو مستقل قوتو اللہ دے علماء جو اندی لری پیو کرخ ہے ادرول انشاءاللہ دا ترقے لارے ورطا بند کرے او دنیا تے دا او خودا چھے دا یو دوکاو یو فراد مذہب عزیزان اس منگا چھے گو چھے ایران کے خمینی دے و خمینی دے و خمینی دے و خمینی دے یہ حال جو پاکستان کے مخلق ہوئی جی خدا خمینی دل تم راوڑ دا ہوئی وہ چڑیر تنگ شی ہوئی خدا خمینی راوڑ سوک چڑیر تنگ شی ہوئی خدا روس راوڑ عزیزان و خدا دے نہ خمینی دل تراولی اور نہ دے خدا روس راوڑ روس دے خدا پخپل زی تباہ کی اور خمینی دے خدا پخپل زی تباہ کی خمینی کٹر شیعہ دے آو دا شیعہ لوئی مجتہد دے دا شیعہ باس ببیا سارا کو خود دم را پوئیشے چھ دا معلومہ کئی چھ دا ابو بکر دا عمر او دا عثمان دا دے متعلق دا شیعہ اچا کی دا حضرت عمر تا نعوذ باللہ سیوا دا کافر او دا سپین باللفظ نو دا خبر با بیا انشاءاللہ سرکو خود دمرا در تویم چھ دا مو آئے چھ خدا دے ملک تا روس راولے یا دے ملک تا شیعہ خمینی راولے دا دعا کوئی چھ خدا منک اہلیت پیدا کے منک خمینی سے سلور خپی ندی انہیں سے سلور سترگی دی او نے شپک غگو ندی خود تاو ما غندے انسان شیعہ مذہب دا پارے لارے آوارے کرے اخپل ملک کے ذان کامیاب کو اخپل مشنے پا اخپل ملک رائے چکڑے تاو ما ہم دا سکے دے کہ خمینی پا ایران کے خزو تا بورکے ور پسر کرے او دا ایران شیعہ گنے یو خزب بربند پا ٹول ایران کے او نگورے نو دا پاکستان خلق خو سیلاب ندی وڑی پاکستان کن دا اہلیت پیدا کی دے او یو ناڑو یرے دا نا ویلکا دا تانا خزا یری گی مانا خو نی یری گی چھ ورشم کنزل را تک ویل ما چھ وادو کو کور ترالم پا کوٹا کی پیشو ویچ اگی میاو نارے کو ویور منڈا میں کئی و سو چڑے میں پیشو والا وی خز را تا چھ پا بنا رسائی کدا سیو کت چوب بیڑا وے آغا میں چھ خزا یرے دلے دا ننم یرے وے تاوے زخو چوارلم سلام میں پیوا چھوڑا نو تو پا ایمان ہوئے چھ دا پختانے زمون خزی شدی چھ دے لدہ میڑا ورشی ورطے چھ خزی سلام علیکم او چھو دا سدلہ دے زکر چھ دا زمون خزی خو خریدی کا نا دوی پا سلام سپوئی دا عیسیٰ علیہ السلام بیان ختم پوری نشوئی چھ دا زلیخان نروکا خزا وآخر دعوانا ان الحمد لله.